جڑا جتیاں گھڑدا ہے او بندہ جڑا جتیاں نو جناب والا پہ بند لاندا ہے انہیں جدوں لوگاں نو دیکھیا اپنا مستقبل دیکھیا انہیں آکھا ساری زندگی جتیاں گھڑدیاں گزر چلی ہے ساری زندگی جتیاں گھڑدیاں گزر چلی ہے ساری زندگی مزدوری کردیاں گزر چلی ہے ایک کی پتارے اینو میں جناب والا کوئی کام اللہ سکھا کے اینو اللہ بڑھا کے اینو میں افسر بنا دینا ہر باپ دی خواہش ہوندی ہے میرا بیٹا میرے نالوں بھی ترقی کر جاوے میرے نالوں بھی اعلیٰ مقام تے پہنچ جاوے اے جناب والا موچی نے دیکھیا لوگاں نو اوندیاں جاندیاں افسران نو دیکھیا او دے دل اندر بھی خواہش پیدا ہوئی میرا بیٹا بھی اعلیٰ افسر بن جائے انہیں بیٹے نو لکھایا بیٹے نو پڑھایا لکھان پڑھان تو بعد جب بیٹا اعلیٰ مقام تے بہ گیا اعلیٰ منصب تے بہ گیا ایک دن موجودہ دل کیتا میں باپ نو بیٹھ کے آواں بیٹے نو بیٹھ کے آواں میرا بیٹا کتے منصب تے بیٹھا ہویا ہے کتے مقام تے بیٹھا ہویا ہے ادھر جناب والا بابا جی پیوان لگے کپڑے پٹیرے جے بابا جی جدوں گئے وہ دے دفتر اتے دستک دیتی دروازہ کھلیا چوکیدار باہر آیا انہیں آکھیا بابا تو کون ہے آکھیا تیرے افسر نو ملنا ہے تیرے افسر نال ملاقات کرنی ہے ادھر جناب والا افسر نو پوچھیا انہیں آکھیا بابا جی نو اندر ہون دیو بابا جی اندر گئے حضرات افسر نہ بیٹھے ملاقات کی تھی ملاقات کرن تو بعد جان لگے اے جڑا چوکیدار سی پوچھ دے صاحب جی اے بابا کون ہے اے اونا بابا کون ہے جناب والا توجہ کریا دے رونگٹے کھڑے ہو جان گے دل کب جائے گا تو تمہیں پتر نو ڈاکٹر بنان دے چکر چاہ بیٹے نو لیکچرار بنان دے چکر چاہ بیٹے نو افسر بنان دے چکر دے چاہ تے جدو باپ گزرے ادھر پوچھیا صاحب جی اے اونا کون سی آقا میرے پنڈ دا موچی سی ہے توجہ آکھیا کون سی میرے پنڈ دا موچی جناب والا بابے دے کن بریک بابے دے کنہ وچ گل پہ گئی بابا واپس ہو کے کہہ دے بابے دے اکھ وچوں چھم چھم آنسو جاری ہو گئے بابا رون لگ پیا اتھرو وقت دے رہے بابا واپس ہو رہے مڑ کے پڑ دے اور بچیا گل سن میں تینوں دساں میں نہ دے پنڈ دا موچی ضرور لیکن گل یاد رکھیے دی ماں دا قسم رب نے فیصلہ فرما دیتا ہے اللہ تو علاوہ کوئی پرستش دے لائق نہیں کوئی پوجا دے لائق نہیں وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اللہ فرماتا ہے والدین نال حسن سلوک کریا کرو اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ اللہ فرماتا ہے پھر جدوں پہنچ جان بڑھاپے جدوں وڈیرے ہو جان احدہما اللہ فرماتا ہے انہاں وچوں ایک او کلاہما یا دونوں فلا تقل لہما اف ولا تنہرہما اللہ فرماتا ہے پھر انہاں نو اف کر کے بھی نہ بلایا کر اف کر کے بھی نہ بلایا کر اوے میرے بھائیو اج تو میں دیکھئے کی گل جوان ہو گیا باپ گل کرے جناب والا منہ توڑ جواب دیتا جاتا ابا تینوں کی پتہ ہوئے ابا تینوں کی پتہ ہوئے آتے رہتے میرے کریم نبی امام الانبیاء مدینے دے تاجدار نبیاں دے سردار میرے نبی پاک دی بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا حاضر ہو کے کہنے سونیا میں کمائی کرنا وا میں مال کمانا وا سونیا میں جائیداد کمانا وا سونیا میں پیسہ کمانا میں جدوں گھر لے کے ہونا میرا باپ اجاڑ دے دے میرا باپ مرضی کر دے مرضی کے نال میرے مالو صرف کر دے دے یا رسول اللہ محنت میں کرنا وا جدو جہد میں کرنا وا میرا باپ اپنی مرضی نال میرا مال اجاڑ دے دے ادھر جناب والا توجہ کریا دے اج باپ نو رسوا کرنا والے ہو اج باپ نو برادری اندر جناب والا نیچا بخان والے ہو ذرا میرے وال توجہ کریا دے ادھر تیرے تے میرے
बाप नूं बुला के आ। इधर जनाबे वाला बाप नबी पाक दी बारगाह विच आ गया। हजूर दी कचहरी लगी हुई है। मेरे आका ने फरमाया तेरी कल मेरे के बयान कीती सही, जरा हुण बयान कर। कहंदा सोनिया जो भी कमाना मेरा बाप उजाड़ देंदा है। तेरे आका ने फरमाया आउण वालिया ए गल याद रखी, दुनी ते तेरा माल दोनी चीज़ां तेरे बाप दियां ने। जिवें तेरे उत्ते हक तेरे बाप दा वे, इवें तेरे माल उत्ते भी हक तेरे बाप दा है। कहंदा या रसूल अल्लाह मैनूं अज तो बाद माफी दे दियो, मैं अपने बाप की खिदमत करांगा, मैं अपने बाप की तवाज़ो करांगा, मैं अपने बाप की देखभाल करांगा। मेरे मुसलमान भाइयों, आज तेरे ज़माने के अंदर कोई मुकाम मिले है, आज कोई मर्तबा मिले है, एक गल याद रखी तेरे बाप की वजह तो में, तेरे मां की वजह तो में। आओ मैं इलाके के मोची की गल करदा जावां। ये वो बंदा जिहड़ा जुत्तियां गंढदा है, ये वो बंदा जिहड़ा जुत्तियां नूं जनाबे वाला पेबंद लांदा है। इन्हें जदों लोगां नूं देखिया, अपना मुस्तकबिल देखिया, उन्हें आख्या सारी जिंदगी जुत्तियां गंढदियां गुजर चली है, सारी जिंदगी जुत्तियां गंढदियां गुजर चली है, सारी जिंदगी मजदूरी करदियां गुजर चली है। एक पुत्तरे इन्हू मैं जनाबे वाला कोई काम अल्लाह सिखा के, इन्हू अल्लाह बढ़ा के, इन्हू मैं अफसर बना देना वा। हर बाप की ख्वाहिश होती है मेरा बेटा मेरे नालों भी तरक्की कर जावे, मेरे नालों भी आला मुकाम ते पहुंच जावे। ये जनाबे वाला मोची ने देखिया लोगां नूं आउंदियां जांदियां, अफसरां नूं देखिया, ओदे दिल अंदर भी ख्वाहिश पैदा हुई मेरा बेटा भी आला अफसर बन जाए। उन्हें बेटे नूं लिखाया, बेटे नूं पढ़ाया, लिखान पढ़ाने तो बाद जब बेटा आला मुकाम ते बह गया, आला मनसब ते बह गया, एक दिन मोची दा दिल कीता मैं बाप नूं वेख के आवां, बेटे नूं वेख के आवां। मेरा बेटा किते मनसब ते बैठा होया है, किते मुकाम ते बैठा होया है। इधर जनाबे वाला बाबा जी बेवंज लगे कपड़े वडेरे च बाबा जी जदों गए ओदे दफ्तर उत्ते दस्तक दी, दरवाजा खुलिया, चौकीदार बाहर आया। उन्हें आख्या बाबा तू कौन है? आख्या तेरे अफसर नूं मिलना है, तेरे अफसर नाल मुलाकात करनी है। इधर जनाबे वाला अफसर नूं पूछिया, उन्हें आख्या बाबा जी नूं अंदर आउण दियो। बाबा जी अंदर गए, हजरात अफसर नाल बैठे, मुलाकात की थी। मुलाकात करन तो बाद जान लगे ए जेड़ा चौकीदार सी पुछदे साहब जी ए बाबा कौन है, ए होने वाला बाबा कौन है? जनाबे वाला तवज्जो करया जे, रोंगटे खड़े हो जाएंगे, दिल कंब जाएगा। तू ते मैं पुत्र नूं डॉक्टर बनाउण दे चक्कर च, बेटे नूं लेक्चरर बनाउण दे चक्कर च, बेटे नूं आला अफसर बनाउण दे चक्कर विच ते जदों बाप गुजरे इधर पुछया साहब जी ए होने वाला कौन सी? आखा मेरे पिंड दा मोची सी है। तवज्जो आख्या कौन सी? मेरे पिंड दा मोची। जनाबे वाला बाबे दे कन बरीक, बाबे दे कन्ना विच गल पै गई। बाबा वापस हो के कहता है, बाबे दी अख विचों छम-छम आंसू जारी हो गए। बाबा रोन लग पिया, अथरू वगदे ने। बाबा वापस मुड़े, मुड़ के कहंदा और बच्चिया गल सुन, मैं तेनू दसां मैं ना दे पिंड दा मोची जरूर हां, लेकिन गल याद रखिए दी मां दा खसम, मैं मोची जरूर हां, इदी मां दा खसम। अज की गल है तेनू आला मुकाम मिल गया, आला मर्तबा मिल गया, आला मनसब मिल गया, ते की गल है ये जो भी मिले तेरे बाप की दुआ की वजह तो मिले है। जनाबे वाला बाप की मेहनत देखनी होवे ते बाप के हत्थां दे नाल हाथ जरा मिला के वेख, जेड़ियां चड़ियां तेरे हत्थां दे नाल रगड़न, उन्हां चड़ियां दे विच तेरा मुस्तकबिल बनया, उन्हां चड़ियां दे विच तेरा मुस्तकबिल
تیری کوٹھی تیرے بنگلے تیرا اقتدار انہاں چھڑیاں دے وچ بنیا آؤ میرے بھائیو توجہ کریا جب ماں دی تے گل مندے ہو لیکن مولویاں بھی ماں دی گل سنائی پاک تو جناب والا چھپا دیتا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ ماں تے باپ دے درمیان تذکرہ ہو جائے جھگڑا ہو جائے جناب والا کدی ماں دی گل نوں ترجیح نہیں مننی باپ دی گل نہیں مننی باپ دی گل نہیں ماں دی نہیں اور میرے بھائیو والدین دی عظمت آخری گل کر کے اجازت ہوئے گی ماں باپ دی عظمت 13-14 لاکھ لا کے بندہ حج تے جاندا ہے 13-14 لاکھ لا کے بندہ حج تے جاندا ہے پھر پتہ نہیں مالک قبول کرے یا نہ کرے لیکن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی لوگوں جڑا بندہ صبح اٹھ کے اپنی ماں یا باپ دے چہرے نو محبت دے نال تک لینا ہے مل کے کہہ دیو سبحان اللہ اپنی ماں یا باپ دے چہرے نو محبت دے نال تک لینا ہے اللہ مبرور حج دا ثواب عطا فرمائے کتنا خوش نصیب وہ بیٹا ہے جڑا ماں دا بھی تابعدار ہے باپ دا بھی خدمت گزار ہے اللہ فرماتا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما انہاں وچوں ایک یا دونوں فلا تقل لہما اف ولا تنہرہما اللہ کہتا ہے انہاں نے اف کر کے بنا پکار اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ فرماتا ہے جدو انہاں کو بنے تے سونیاں گلاں کریا کریں سونیاں گلاں توجہ کریا تو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرب قیامت کی ایک نشانی یہ ہے کہ بندہ ماں پیو دی گل نہیں سنے گا یاراں دی گل نوں ترجیح دے گا ماں تڑپ لی پتر میں شوگر ہے میرے دوائی لیا دے باپ کہتا بیٹا شوگر دا پھوڑا ہے مینوں کوئی علاج کرا دے پتر سندا ہی نہیں یاراں دی یاری دے وچ مگن ہے قرب قیامت دی نشانی ہے اللہ فرماتا انہاں دے نال ستھری گل کریا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا آکھیا کر مولا اینا تے بھی اونجی کرم کر اینا تے بھی اونجی فضل کر بچپنے وچ میرے اوتے مہربان دے ساتھ ساڈے بزرگ اس دنیا فانی تو چلے گئے رحلت کر گئے مالک انہوں نے قبر کروڑا رحمت نزول فرمائے دعا ہے اللہ پاک میری حاضری اپنے دربار میں قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین جب باپ تجھے دن رات بھر دعائیں کرتا رہا ہے باپ کا کوئی کمال نہیں ہے اس سے پوچھ کر تو دیکھ وہ تمہارے لیے کتنی دعائیں کرتا رہا ہے یہ بات حقیقت ہے کہ اس کا مزاج ذرا سخت ہوتا ہے وہ ذرا سخت طبیعت کا ہوتا ہے لیکن وہ بھی اسی طرح اپنی اولاد سے محبت کرتا ہے جس طرح ماں محبت کرتی ہے وہ بھی اسی طرح چاہت کرتا ہے جس طرح ماں چاہت کرتی ہے یہ صرف لگا دیا جناب یہ صرف میری ماں کی دعا کا اثر ہے یہ غلط ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ہمیں دونوں سے محبت کرنے کا حکم فرمایا ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ میں نے معراج کی رات کچھ لوگوں کو دیکھا کہ وہ لٹکے ہوئے ہیں انہیں آگ سے عذاب دیا جا رہا ہے میں نے پوچھا جبریل یہ کون لوگ ہیں انہیں کیوں عذاب دیا جا رہا ہے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وہ لوگ ہیں جو اپنی ماں اور باپوں کو برا بلا کہا کرتے تھے اپنی ماں کو ستاتے تھے اپنے باپ کو ستاتے تھے آج بڑی ماں گھر میں بیٹھی ہوئی ہے دوائی لینے کے لیے اس کے پاس پیسے نہیں ہے لیکن بیٹا جو ہے اس کے پاس اتنی فرصت نہیں ہے کہ اپنی ماں کی جناب دیکھ بھال کر سکے اپنی ماں کو پوچھ سکے اتنی فرصت ہی نہیں ہے جس ماں نے تمہیں 9 مہینے اپنے پیٹ میں رکھا ہر تکلیف کو برداشت کیا آج کی دوائی لینے کے لیے جناب آتر آ چکا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق ہمارے مہمان خطیب حضرت مولانا